یار سادہ دن ایک جیسے تے نہیں حیا کر دے جان دے نہ ربانیاں جان والے ہو تسی تے میرے دکھاں تو واقف ہو 18 سال دا طویل عرصہ مدنیہ مسجد اندر میں قرآن سنایا بالآخر حالات مجبور ہو کے سانو مدنیہ مسجد نو الوداع کہنا پیا شادی حال وچ آ گیا اج رب نے رحمتاں فرما دیتیاں نے عرشاں والیا اللہ یہ تو انہوں ایک خوشخبری نہ سنا دیا جمعے دے دوران ہی ایک دفعہ ذرا کہو سبحان اللہ اندال دا پلاٹ اللہ نے اپنو عطا فرما دیتا ہے کہو الحمدللہ اللہ دے فضل نہ ہون تیار ہو انشاءاللہ پریشان ہویا دے جس مالک نے 1 کروڑ تے 80 لاکھ دا اتے کو 18-20 لاکھ خرچہ بھی ساڑھا آ گیا اور جس مالک نے 2 کروڑ دا قرضہ اتار دیتا ہے کہ او کنے پون 1 کروڑ تے 75 لاکھ انشاءاللہ اللہ او بھی پورا فرمائے گا آمین کیا دیو پریشان نہ ہویا دے آمین کہو ذرا انشاءاللہ لو جی ماشاءاللہ آج دے پہے جڑے نا اس پلاٹ دے بیانے چپا دو پھڑو آئی صاحب آج جو بھی خدمت ہویا کرے گی جب تک وہ دا قرضہ نہیں اترے گا انشاءاللہ تعالیٰ ہن میری تنہا دی ٹینشن نہ لے آدے بس اگلا پا اللہ دے کر دا قرضہ اتارنا کہو انشاءاللہ تے بس جلدی رب نے لا دینا ہے تے پھر او دا کار انشاءاللہ جلدی تیار ہو جانا ہے اللہ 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 تو انہوں اور برکتہ نصیب فرمائے آئیے سرا غور فرمانا اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد کیا دو ذرا صلی اللہ علیہ وسلم اور نہ دیتیاں نے جاننا پریشان نہ ہویا جے ربانیہ جان والے ہو یار سادہ دن ایک جیسے تے نہیں حیا کر دے جان دے نہ ربانیہ جان والے ہو تسی تے میرے دکھاں تو واقف ہو 18 سال دا طویل عرصہ مدنیہ مسجد اندر میں قرآن سنایا بالآخر حالات مجبور ہو کے سانو مدنیہ مسجد نو الوداع کہنا پیا شادی حال وچ آ گیا اج رب نے رحمتاں فرما دیتیاں نے عرشاں والیا اللہ بس تیری رحمت کا ہی نتیجہ ہے اللہ اے تیری کرم نوازیاں دائی نتیجہ ہے میرے مالک اسی دے سوچ دے بھی نہیں ساں کہ 4-5 کروڑ دا جوی مرلے جگہ خرید لانگے عرشاں والیا میں اوردن بھی کے آسی میں آج بھی کہہ رہا آسا پھر بھی تیری رضا تے راضیاں